صبر شکر نال کھا لو، جیہڑی مولا دے دیوے۔ کوئی فرق نہیں پیندا روٹی ٹھنڈی تتی دا۔ انسان دے مقدر دے وچ جیہڑا رزق اللہ تعالیٰ نے لکھیا ہووے نا، انسان نوں اوہی ملدا۔ تے جیہڑا ملے اوہدے اتے شکر کریدا ہوندا، ناشکری نہیں کریدی ہوندی کدے وی۔ بھئی لو جی، ایہہ تھوڑا، ایہہ بہتا، ایہہ چنگا، ایہہ ماڑا، نہیں۔ جو دتے آ، جو مل گیا، اوہ 1.25 لکھ آ۔ اوہدا لکھ لکھ واری شکر کر کے اوہدے اتے گزارے کریدے آ، گلے نہیں کریدے ہوندے اللہ تعالیٰ دی ذات، کیونکہ اوہ رب آ، اوہ 100 ماں جنا بندے نال پیار کردا، تے اوہدے توں بہتر پیار کرن والی کوئی ذات نہیں۔ جو دیوے، اوہدے تے شکر لیائی دا، الحمدللہ کہی دی، گلہ شکوہ نہیں کریدا ہوندا کدے وی۔